على أشرف الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن الأرض يرثها عبادي الصالحون صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما یا سیدی یا رسول اللہ روشی پڑھو سارے السلام علیکہ یا سیدی یا خاتم النبی میرے کملی والڑیا میرے کملی والڑیا میرے مرن تے آ جاؤں میرے کملی والڑیا مرن تے آ جانی اکھاں تاڑے لگیاں نے اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جانی تاڑے لگیاں نے دیدار کرا جانی روح نکل کے ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے روح نکل کے ٹر گئی اکھاں پھر بھی کھلیاں نے مر کے بھی کہندیاں نے ایک جھات وکھا جاویں میرے کملی والڑیا اللہ کریم جل والا دی حمد و شکر تو بعد بارگاہ امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آدھے اندر حریت درود و سلام عرض کرن تو بعد معزز سامعین حضرات خوشا خان مصطفیٰ اور بالخصوص دربار عالیہ حاضہ دے جدید نشید جو کہ اس وقت اسٹیج سے جلوہ فرما رہے اور بالخصوص آل نبی اولاد علی
صاحبزادہ والا شان برادر مقرر حضرت علامہ مولانا پیر سید الدین حماد شاہ صاحب بخاری زیدہ شرف ہو، اور برادر مکرم حضرت علامہ مولانا حافظ القاری الطاف نقشبندی صاحب زیدہ شرف ہو۔ حضرات محترم، انتہائی مختصر وقت اور اس وقت کے اندر جناب کے سامنے شان اولیاء کے حوالے نال چند گلاں عرض کراں گا۔ دعا اے جڑے محبت نال بیٹھے ہو اللہ انہوں کا بیٹھنا قبول فرمائے۔ بس ذہن وچ رکھنا ہے، ایک پاسے تواڈے مسجد ہے تے ایک پاسے تواڈے اللہ دے بزرگ دا مزار ہے، تے وچ تسی بیٹھے ہو ہن کیویں بہنا ہے کہ میرے نال تسی زیادہ بہتر جاندے ہو، تے آپاں دعا او دے واسطے کراں گے جڑے حضور دی محفل وچ پیار نال بیٹھا ہے، تے جڑے بیٹھے ہو محبت نال ایک باری ذرا پیار نال کہو سبحان اللہ۔ حضرات محترم، میں کیونکہ کھبے سجے جان دی بجائے اپنے موضوع تے چند گلاں عرض کران دا وقت نہیں، بس تہاڈی مہربانی ہے تسی توجہ فرمانی ہے۔ قرآن پاک کی جڑی آیت کریمہ میں پڑھی ہے نا، اللہ فرماتا ہے ان الارض یرثها عبادی الصالحون۔ یہ ترجمہ ہے کہ بے شک میری زمین دے مالک، اور تہاڈا پتہ لگے گا کہ ذوق نال بیٹھے ہو۔ قرآن کی آیت کریمہ دا میں ترجمہ پیش کر رہا ہوں۔ اللہ فرما رہے ہیں بے شک میری زمین دے وارث، وارث با معنی مالک۔ اللہ فرماتا ہے میری اس زمین دے مالک میرے نیک بندے نے۔ بڑی مہربانی اللہ سلامت رکھے، اسی ایویں ولیاں نوں نہیں مندے، اسی ولیاں نال ایویں پیار نہیں کردے، اسی اولیاء دے بوہے تے ایویں نہیں جا کے سلام پیش کردے۔ ساڈا رب فرما رہا ہے کہ کوئی ایک قلعے دا مالک ہے، کوئی دو قلعیاں دا مالک ہے، کوئی ایک مربع دا مالک ہے، کوئی حاجی صاحب دو مربعاں دا مالک ہے، لیکن جڑے اللہ دے بندے نے نا علماء جانتے نے عباد عبد دی جمع ہے۔ عبد کہتے نے ایک بندے نوں اور عباد کہتے نے بہتیاں بندیاں نوں۔ اللہ فرما رہا ہے جیڑا بھی صالحین دے وچ شامل ہے نا، میں ساری زمین او دے نال آ چھڑی۔ اے اللہ دا قرآن ہے، اور اس زمین کیڑی مراد ہے؟ بات نے لکھیا کہ اے زمین مراد ہے جدے اٹھتے اسی بیٹھے ہیں، اے زمین مراد ہے۔ بات نے لکھیا کہ اس زمین تو مراد جنت مراد ہے۔ اگر جنت لے آجائے پھر بھی ولیاں دی شان سبحان اللہ، اگر زمین لے آجائے پھر بھی سبحان اللہ۔ خلاصہ نکلیا اللہ فرما رہے ہیں جنت دے وارث بھی میرے بندے نے تے زمین دے وارث بھی، بولو ذرا جنہوں اللہ نے زبانہ عطا فرمائیاں نے، زمین دے وارث بھی اللہ دے بندے نے۔ ہن توجہ کرنا، میرے تو اڈے آقا نبیان دے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الاولیاء اللہ لا یموتون بل ینتقلون من دار الى دار۔ یہ ترجمہ ہے اللہ فرماتا ہے میرے ولی مرے نہیں۔ اسی توجہ نہیں کر رہے، مہربانی ذرا توجہ کرو۔ اللہ دے محبوب نے فرمایا اللہ دے ولی مرے نہیں، فرمایا بل ینتقلون من دار الی دار، ایک گھروں گئے نے دوجے گھر ٹر گئے۔ اللہ والیاں کا مقام ہے۔ میرے تو اڈے آقا لجپال نبی نے فرمایا دوسری حدیث پاک فرمایا الانبیاء والاولیاء یصلون فی قبورہم کما یصلون فی بیوتہم۔ کملی والے نے فرمایا یہ قبرہ وچ نماز بھی پڑھ دے جی میں گھراں وچ نماز پڑھی دی۔ بڑی مہربانی اللہ سلامت رکھی انہاں نوں جڑے توجہ نال بیٹھے ہو۔ ایک باری ویکھنا چاہنا وا علماء تو ہٹ کے سجا ہاتھ چک کے ذرا جڑے توجہ نال بیٹھے ہو کہو سبحان اللہ۔ اونچی کہو ذرا بزرگ کا تاکہ بزرگ کا خوش ہو سبحان اللہ کو۔ اللہ سلام
سلامت رکھے رابعہ بصری راتی سنیاں ہن میں ایک عورت دی بات درج کر رہے ہیں جے عورت رب دی بارگاہ وچ مقام قبولیت اختیار کر لوے او دا مقام ہے رابعہ بصری رات نو سو گئیاں راتی چور پہ گیا رابعہ بصری نو اور چور آیا گھر تے رابعہ بصری دی چادر چوران دا ارادہ کیتا شاہ جی انہیں چادر پھڑ لی تے پھڑ کے نا تے دروازے لے ٹر پیا جدو ٹریا تے انا ہو گیا اکھاں دی بینائی ختم ہو گئی اور پھر انہیں چادر رکھی تے اکھاں صحیح ہو گئیاں یہ تو قرآن ہے نا اللہ والے نے قمیص کا ذکر بہرحال جدو صحیح ہوئی اکھاں پھر انہیں قمیص چک لے اور چادر چک لی پھر ٹریا چادر کی سی بھلا اللہ سلامت رکھے رابعہ بصری دی جدو چادر چکی نا دوجی واری قاری الطاف سا پھر ٹر پہ وہ پھر نہ ہو گیا پھر چادر رکھی پھر اکھاں ٹھیک ہو گئیاں تیجی واری پھر انہیں چادر چکی نا کہ ہاتھ پہ غیب تو آواز آئی کملیا چلا ہو گئے اور چلا ہو گئے تم کی سمجھنا ہے کہ رابعہ بصری سنتی گا فرمایا کہ رابعہ سنتی گا کہ رابعہ جنہیں نال لائیاں نے وہ تجاگ دا ہے اونچی کہہ دینا سبحان اللہ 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 میں قربان جوانی لمنے گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں بڑی توجہ چاہوانا بابا جی دے عرص پاک تے آنے والے نبی دے بارگاہ عالیہ دے اندر مقام قبولیت اختیار کرنے والے ولی دے منہ تے آنے والے بڑی مہربانی توجہ کرنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے حضور نے نماز پڑھائی نماز پڑھا کے امام الانبیاء نے بدوہا چرا نمازیاں والے کیتا صحابہ والے کیتا نبی پاک نے فرمایا صحابہ عرض کی جی سونے فرمایا صحابہ جدو قیامت دا دن ہوئے دا انہوں سنو میرے نبی دے غلاموں اج داتا دی حجویری دے نارے ایویں نہیں لگ دے آج شیر رفانی دے نارے ایویں نہیں لگ دے اج مینوں دی چشتی اج میری دے در دے ایویں لوگ نہیں جاندے اج مدد روشانی دے نارے لوگ ایویں نہیں لاندے آج اللہ حضرت دے نارے ایویں نہیں لاندے الحمدللہ ساڈا ایمان ہے اللہ دے ولیوں نے جنہاں دا ذکر رب دے قرآن وچ وی آ مصطفیٰ دے فرمان وچ وی آ سبحان اللہ میں جدوں دا آیا نا میں ویکھ رہا ہاں قاری صاحب دا میں نہیں کہہ سکتا کیونکہ کبھی سو جو بھی بندے آئے نے پتہ نہیں تو نعرہ آؤندا ہی نہیں یا قاری صاحب نے منع کیتا بھی لانا نہیں یہ تہاڈی مرضی آ اللہ سلامت رکھے ہون نہیں اگے جا کے نعرے ماریا کرو کملی والے دے نعرے کم ہونے نے اب باقی سارا کچھ اتنے رہ جانا رب کعبہ دی قسم کربر دے وچ کملی والے دے نعرے کم ہونے نے اپنے بچیاں نوں دسیا کرو کہ نعرے مارنے چاہیے نے تے کیویں مارنے چاہیے نے توجہ رکھنا ذرا میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا صحابہ جی سونیا فرمایا توجہ ہے ادھر میرے توجہ کرو توجہ ہے جی میرے کملی والے نے فرمایا لجپال نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے دا ایک گروہ ہوئے دا حضور نے فرمایا ایڈے سونے ہون دے انہاں دے چہرے ایڈے چمک رہے ہون دے کملی والے اور نبی ہون دے فرمایا نہیں سونے شہید ہون دے فرمایا نہیں کملی والے تو پھر کون ہون دے حضور نے فرمایا انہاں دے چہرے چودھویں وانگو چمک دے ہون دے تے نبی بھی رشک کرن دے تے شہید بھی رشک کرن دے قربان جمالی لانے گرامی قدر امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر عرض کی سونے او کون نے جنہاں دے چہرے چودھویں دے چن وانگو چمک دے ہون دے اللہ اکبر کبیرہ علی لانے گرامی قدر میرے پیارے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدو صحابہ کا سوال سنیا بڑی مہربانی پر دعاؤں دے واسطے کرا دے جڑا حضور دا فرمان محبت نال سندا پیا ہے جی لوڑ سانوں بھی کوئی نہیں جڑا حضور دی گل نہیں سندا سنان دی لوڑ سانوں بھی کوئی نہیں دی کملی والے آقا کریم علیہ الصلوۃ والسلام کو عرض کیتی صحابہ سونیا او کون نے جنہاں دے چہرے چودھویں دے چن وانگو چمکدے ہون دے ہن سنو گل میری ہوے رد کر چھڈنا جدوں شاہ صاحب گل کرن رد کر سکدے ہو قاری صاحب گل کرن تسی رد کر سکدے ہو رب کعبہ دی قسم ہے جڑا مدینے والے دی گل رد کردا اے رب اونوں رد کر چھڈدا اے اللہ اکبر کبیرہ امام الانبیاء
الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چرد کیتی سونیا جنہاں دے چہرے 14ویں رات دے چن وانگ چمکدے ہون دے او کون نے ہن توجہ کرنا جی کریماں لا لو چہرہ چٹا نہیں ہوندا اج جناب والا مختلف حماماں دے اندر جا کے ڈالر دے جناب والا مختلف مقامات تے جا کے سارے نوجوان چہریاں دی بڑی تبدیلی لے کے آندے نے پر پیغام دینا چاہنا رب کعبہ دی قسم ہے سارے رنگ مک جانے نے رنگ صرف مدینے والے دا ہی کم ہونا ہے لکھے ہے جنہاں دی توجہ ہے وہ سبحان اللہ ذوق نال نوجوان بیٹھا اللہ سارے سے ذوق عطا فرما چھڑے توجہ کرنا میاں صاحب فرماتے ہیں سونی صورت عاشق ہونا صلی اللہ علیہ وسلم کو جنہوں سے آقا نے پوچھیا سونے شکلہ والے کون نے کبھی والے آقا کریم علیہ السلام نے فرمایا نام نبی نے تے سونے پھر کون نے حضور نے فرمایا نا شہید نے تے کبھی والے پھر کون نے کبھی والے آقا کریم علیہ السلام نے جڑا جواب ارشاد فرمایا اور توجہ کرنا جناب کو ٹی وی دی خبراں جڑیاں میں سنا رہا ہوں یہ کوئی اخبار دے واقعات نہیں جڑا میں عرض کر رہا ہوں ایک قرآن یا نبی یا فرمانے اللہ اکبر کبیرہ حضور نے فرمایا صحابہ جی سونیا فرمایا پتہ جیوں کون نے جنہاں دے چہرے 14ویں رات دے چن وانگ چمکا مار رہے ہون دے عرض کیتی سونیا کون نے فرمایا هم الاولیاء اللہ دے محبوب نے فرمایا ولیاں دے چہرے قیامت والے دن 14ویں رات دے چن وانگ چمکدے ہون گے میں عرض کراں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی امت دے ولیاں دا مقام ورال ورا میرے داتا علی حجویری دی شان دا ورال ورا میرے شیر ربانی دا مقام دا ورال ورا میرے علی دا مقام دا ورال ورا جماعت علی دا مقام دا ورال ورا موسیٰ نبی دے دور دی بات عرض کرنا چاہنا ایک باری موسیٰ نبی نے جناب والا دور دے اندر آپ دے زمانے دے اندر ایک بندہ فوت ہویا لوکاں نے چکیا گندگی دے ڈھیر تے سٹ دتا اللہ نے فرمایا موسیٰ جی مولا فرمایا موسیٰ میرا ایک بندہ وہ دن مینوں بڑا پیار ہے اونوں جا چک جناب روڑی تو چک دے او اپنی شریعت دے مطابق تدفین تے جناب والا اودی تکفین کر موسیٰ نبی گئے نے لوکاں نے آکھیا موسیٰ بڑا گناہگار ہے موسیٰ بڑا سیاہکار ہے کہ واقعہ ہوا کہ جڑا بندہ نبی دا نام چومدا سی یہ واقعہ ہو رہا علامہ عبد الرحمن صفوری نے نزہت المجالس پہلی جلد کے اندر لکھیا اللہ نے فرمایا موسیٰ جنہاں لوکاں نے گندگی تے ڈھیر تے سٹ چھڈیا چک لائیو مینوں بڑا پیارا لگدا ہے او دے نال مینوں بڑا پیار ہے اللہ دی بارگاہ وچ آواز آئی موسیٰ نبی کے بندیاں نوں نال لے کے روڑی تو بندے نوں چکیا چک کے غسل دیتا غسل چک کے کفن دیتا اپنی شریعت کے مطابق تدفین کی لوکاں پوچھیا موسیٰ اسی عرض کرنا چاہتے ہیں بندہ بڑا گناہگار ہے ہر پاس آوازاں آندیاں نے سیاہکار ہے پانچ دی کڑی ادا پسند آئی ہے موسیٰ نبی آسمان والے چہرہ دیتا عرشاں دے حوالہ تیرے بندے سوال کر دینے مالک کا جواب ارشاد فرما اپنی جڑا جواب ارشاد فرمایا میری ملت دے نوجوان
جوانوں دل دی تختی تے لکھن دے قابل چوکا وچ بیٹھ کے جوانی گزارن دا نا اسلام نہیں دیتا یہ بابیاں میں عرض کرنا چاہنا وا تاش کھیڈن دا نا بزرگی نہیں دیتا اللہ اکبر کبیرہ ساری ساری رات نیٹ کھول کے جناب ڈرامے تے فلماں ویکھن دا نا غلامی نہیں بیٹا والی قسم ہے داتا دی غلامی میں چاہ کے نبی دے نام تو قربان ہون دا نا حضور دی غلامی قاری صاحب اللہ کا سلامت رسول اللہ کا سلامت شان مصطفیٰ یہ نعرے ساڑھے گھر دے نے انہاں دا نعرے اسی دے انہاں دے انہاں ساڑھے واسطے داد واسطے اللہ رسول دا نام اسی تک بلند کرنا ہے تسی نعرے لایا کرو یار نعرے والے سکھو نعرے لایا کرو انہاں نعرے کم ہونا ہے اور نامہ اعمال وچ لکھیا جانا ہے کہ بابا جی دا رس ہو رہا سی تے شاہ صاحب صدارت کر رہے سن قاری صاحب بھی نعرے لا رہے سن ایک قاری صاحب زور لا لا کے ولیاں دی شان پر بیان کرتے سن ایک نوجوان اٹھیا تے انہیں نعرہ لا چھڑیا یہ لکھیا جائے گا بڑی مہربانی توجہ کرنا حضرات محترم اللہ سلامت رکھے موسیٰ نبی کو رب نے فرمایا موسیٰ تیرے کو بندے پوچھ دے گل نہیں سمجھ آ رہی ہے جنہاں نو آ رہی ہو تو سبحان اللہ موسیٰ نبی نے رب دی بارگاہ وچ عرض کیتی مالکا بندے پوچھ دے پے نے میں انہاں نوں کی جواب دیواں اللہ نے فرمایا موسیٰ انہاں نوں دس سبحان اللہ انہاں نوں دس کے ولیاں دی شان کیا اب ولیاں دا مقام کیا اللہ نے فرمایا موسیٰ نبی پتہ ہے میں کیوں پیار کرنا موسیٰ نبی عرض کی مالکہ کیوں پیار کرنا ہے اللہ اکبر کبیرہ عزیزہ نے گرامی قدر ویسے تو ساڈا یہ جناب والا عقیدہ ہے ساڈا یہ ایمان اللہ اکبر کبیرہ کہ ساڈے بزرگاں نے لکھیا میاں صاحب نے مقام جناب والا ولیاں دی شان بیان کر دیاں لکھیا کہ ہر مشکلنی کوئی یارو کہ ہاتھ ولیاں رب نے جڑا جواب ارشاد فرمایا بڑی مہربانی توجہ کرنا ارشاد رب نے فرمایا موسیٰ عرض کی جی مالکہ فرمایا پتہ میں دل کیوں پیار کرنا روڑی کو کیوں چکوایا کفن کیوں پہنوایا کفن کیوں کروایا کیوں حکم کیوں دیتا مالکہ کی وجہ فرمایا جدوں ہی اثر دا وقت ہوندا سی جی مولا فرمایا شہروں باہر آ جاندا سی بڑی مہربانی توجہ کرنا ساڈا تے پیار اج کل گیماں نال ساڈا پیار اج کل کرکٹ نال ساڈا پیار جناب والا اج کل کھیڈاں دے نال آوے جنہ پیار ولیاں نال کیتا ویکھو جنہ یاری ولیاں نال لائی شانو رب نے فرمایا موسیٰ جدوں اثر دا ویلا ہوندا سی جی مولا فرمایا گھروں باہر نکلدا سی جی مولا فرمایا باہر آ کے آسماناں والے چہرہ کردا سی جی مولا کے فرمایا کہ یہ بندہ یہ گناہگار ہونے دی شک کوئی نہیں یہ سیاہکار ہونے دی شک کوئی نہیں پر جدوں باہر ہوندا سی آسماناں والے چہرہ کر کے کردا سی مالک میں مندا وا میں گناہگار میں سیاہکار پر مالکا میں ایک کام کرنا وا ارشاد یا مالکا جڑا میں کام کرنا وا میں دسنا چاہنا وا ہاتھ پہ غیر تو آواز ہے میرے بندے بول کی کہنا چاہنا ہے عرض کی مالکا ایک کام بننا وا میں گناہگار پر دوجا مالکا میں کہنا چاہنا وا میں تیرے بندیاں نال بڑا پیار کرنا میں بات کرس کرا حضرات محترم حضرت بابا بلے شاہ ایک ہستیاں اور ہیں جنہاں دادا دے بوئے پہ آ کے نوکری کی تھی تے نوکری کرنے والے ہیں اگر مقام ہے جنہاں کروائی انہاں دا بابا بلے شاہ پنڈو ایک پانڈو ایک پنڈ ہے قصور دے کول ٹیک پہ گیا تو پنڈ دے لوگ پوچھے ہو کہ بابا جی جب دور آ گئے بابا جی ٹیک پہ گیا ہن نہیں پہلے لوگ انجی کرتے سن جب لوگ کھویلا ہوندا سی نا تے اللہ والے دے بوئے تے ٹر جاندے ہن تو سانو فارقاں دے نام یاد نے درباراں دے بھاویں ہیں یا نہیں ہن سانو دی چوائس نہیں چنگی لگدی ہے نا او
وہ سانو جگہ یاد ہے جتوں جناب والا یہ فروٹ چاٹ چنگی لگتی وہ جگہ سانو یاد ہے جی کسی بزرگ کا نام پوچھ لیجیے نا تو سانو شاید نام ہی نہ آتا ہوئے بابا بلے شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ پنڈو پانڈو پنڈ وچ گئے تے لوگ سارے کٹھے ہو گئے عرض کی حضور قید پہ گئے تے کھان پین واسطے کوئی بھی نہیں تے فرمایا چلو تواڈے تے قید پیا ہے نا بلے شاہ دے تے نہیں نہ پیا فرمایا آ جایا کرو تے آ کے تے دیہڑی کریا کرو تے جس وقت لوکاں نے جدوں سنیا نا تے لوکاں کہ چلو سانو مفت دی لب جانی ہے تے بابا جی کو دیہڑی کالی کرنی ہے آپ نے فرمایا سویرے آ جایا کرو تے ایتھوں مٹی پٹ کے ایتھے رکھ دیا کرو میرا چبوترا اونچا ہو جائے گا تے تواڈے قید دا مسئلہ ختم ہو جائے گا لوکاں آنا شروع کیتا شاہ جی انہاں جناب سویرے آنا شام بابا بلے شاہ دا طریقہ کار سی آپ 2 دینار یا اس وقت درہم جڑی شے ہوندی سی وہ آپ دیندے سن لوکاں خوش ہو کے ٹر جانا دو وچ بندے بیٹھے سن تے انہاں آکھیا کہ یار گل ہے کہ جدوں ہی شام ہوندی ہے تے بابا جی مصلا چکدے نے تھلےوں پیسے چک چک کے دتی آوندے نے تے اج یہ کریے بابا جی راتی سو جانا ہے تے مصلا چک کے جو ہے سارے کڈ کے لے جاندے نے آپ پٹ لیندے نے نا کدی مسیتاں دی ٹوٹیاں بھی لوکی لا کے لے جاندے نے ہاں جی تے جناب سانو بھی کدی راج محفل تو جائیے تے راج سائیں پہ جاندے نے کاری سب کنے لے کے آئیو یہ چلدا رہندا کام ہے بہرحال بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے جناب والا مصلا ان چکنا دے تھلے 2 دینار کڈ کے دے چھڑے او وچ چور سن انہاں نے یار ایویں سارا دن کام کرنے آ اور راتی چل تے مصلا چکیے تے کڈ کے سارا کچھ لے جاواں تے اب اس میرے ویدے رہن دے راتی جدوں آئے نا مصلا چکیا تے تھلے شاہی کوئی نہ تھلے شاہی کوئی نہ انہاں سوچیا کہ چلو پھٹو تھوڑا جہا تھلےوں پھٹنے ہو سکتا تھلے ہوئے انہاں تھلےوں پھٹدیا کافی شاہی کویا کڈ چھڑیا تے بابا مٹی پٹ چھڈی تے ہن انہاں کہا یار شاید لبھی کوئی نہیں تے چل ہن چلیے سویرے پھر ویکھی جائے گی او سویرے لوکی آ کے دیہڑی مزدوری کرن جویں سلسلہ چل رہا سی سارے مزدوری کیتی شام دا ویلا قاری صاحب آیا تے بابا بلے شاہ نے سارے نوں قطار وچ کھڑا کیتا 2 دینار دتے جدوں او 2 چوراں دی واری آئی نا تے بابا جی نے فرمایا تسی ذرا سائیڈ تے ہو جاؤ نہیں تانوں سمجھ نہیں آئی اونچی تو سبحان اللہ آیا اور چلیا میں دسنا چاہنا وا اسی لوارث نہیں اپنے کعبہ دی قسم ہے ساڈے سنیاں دے ہاتھ ولیاں دے ہاتھ وچ نے ولیاں دے ہاتھ پیر مہر علی دے ہاتھ وچ نے پیر مہر علی دے ہاتھ غوث چلی دے ہاتھ وچ نے غوث چلی دے ہاتھ مولا علی دے ہاتھ وچ نے اور مولا علی دے ہاتھ عثمان غنی دے ہاتھ وچ نے عثمان غنی دے ہاتھ عمر فاروق دے ہاتھ وچ نے عمر فاروق دے ہاتھ صدیق اکبر دے ہاتھ وچ نے اور صدیق اکبر دے ہاتھ نبی دے ہاتھ وچ نے اور نبی دے ہاتھ خدا ولیاں نوں نہیں مندے بابا بلے شاہ نے فرمایا ویلیاں سائیڈ تے ہو جاؤ او دوویں سائیڈ تے ہو گئے تے نال کمبل لگ پا بھی فرق پڑے گئے مارے گئے ولیاں دیاں داواں وکھریاں ہوندیاں نے قربان جاواں بابا بلے شاہ رحمت اللہ تعالی نے فرمایا سارے لوگ کھلو گئے پتہ نہیں کی بنیا نہ 2 نال کی ہون لگا باقی سارے نوں 2 تے بابا بلے شاہ نے انہاں نوں 4 دینار دے چھڑے یا 4 دے چھڑے لوگ کھلو گئے کہا بابا جی اسی بھی کام ہی کرتے رہے ہیں یہ بھی کام کرتے رہے ہیں اللہ اللہ میں قربان جاواں عزیزاں نے گرامی قدر میں قربان جاواں ہستیاں کو جناب والا بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ آپ دی بارگاہ عالیہ دے اندر لوکاں نے عرض کیتی حضور اسی بھی سارا دن انہاں نال کام کرتے رہے ہیں سانوں 2 تے نہ 4 کیوں اللہ اکبر کبیرہ عزیزاں نے گرامی قدر بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ مسکرا پے آپ نے فرمایا چلے ہو گئے ہو تسی صرف دن نو کام کیتا ہے یہ راتی بھی کرتے رہے اللہ سلامت رکھے وقت نہیں ہے راجر بہتر بابا جی نے فرمایا کہ راتی بھی کر دے رہے یہ بکری نے شان رکھ دے آقا غلام تیرے بکری نے شان رکھ دے آقا غلام تیرے بکری نے شان رکھ دے آقا
فرمایا بیلیو کتنے جا رہے ہو؟ کہنے لگے جی مدینے جا رہے ہیں. جنہیں جانا ہے وہ سبحان اللہ, جنہیں نہیں جانا وہ چپ رہو, جنہیں جانا ہو کہ وہ سبحان اللہ. آپ نے پوچھا امیر علی شاہ صاحب نے پوچھا کہ بیلیو کتنے چلے ہو؟ کہنے لگے جی مدینے چلے ہیں. کہ آپ نے فرمایا مدینہ ادھر دا نہیں, مدینہ دا ادھر ہے, ادھر جا رہے ہو. انہوں نے کہا اسی اس مدینے نہیں جا رہے, اصل گجرات دے نال مدینہ ہے نا پنڈ دا نام, اسی اتنے چلے ہیں. حضور ساڈی کتنے ہمت کہ اسی اس مدینے ٹر جائیے, اسی تو بڑے غریب ہاں. میرے شاہ صاحب جلال چ آ گئے. آپ نے فرمایا منہ ادھر کو کرو نہ ذرا. انہوں دو نوجوانوں نے منہ ادھر کو کیتا تو فرمایا بھلا ویکھو تھا. انہوں جب اکھاں پھاڑ کے ویکھیا نا تو فرمایا کچھ نظر آوندا جے, کہن لگے حضور کھڑے ایتھے آ, نظر مدینے پہنچی ہوئی. میرے علی دا ایک مقام ہے, غوث علی کا مقام ہے. حضرات محترم گلاں بڑیاں نے, بعد کدے کہتے ہیں جی ہو کیویں گیا, اے کیویں ہو گیا, اے فلان کیویں ہو گیا. بس اشارہ تک بات عرض کرنا چاہنا کہ 30 میل دور چوندی سلیمان کا لشکر ویکھ سکتی ہے, میرے شیر بانی چاہ دی پیالی مدینہ نہیں وکھا سکتا. ہاں جی, یہ سورہ بقرہ پڑھ کے دیکھو شاہ جی قرآن ہے, مری گالی بوٹی مردے نے لاؤ مردہ زندہ ہو جاتا ہے. تے میرا داتا علی ادویری راوی دے کنڈے تے ہندوانو مدینہ نہیں وکھا سکتا. حضرات محترم اب تے فکر دے رہا وا اصحاب کاف جناب والا 309 سال ستے رہے اور جنہ کا پہلا کتا دے وے. اور ساڈے بزرگ فرمانے نے کتا جنت تے جائے گا, اور جب کتا ولیاں نال وفا کرے تے او جنت تے جا سکدا ہے, تے جے نبی دے غلام ولیاں نال وفا کرے تے او نہیں. سلامت رکھے یہ ہوئی چاہتے پہلے جو محول بنا لیتے تھے کی سی ساڑھا تو بکیدہ تو بکڑانا ہی ہوندہ ہے. اللہ سلامت رکھے میاں صاحب فرماتے ہیں کلہ آتے نہیں جے تو اللہ دومیں رلندے کو تجھے تو دے رہے. اگر بابیاں واسے بابے میاں صاحب نے بڑا پسند کر دینے نا, اللہ کرے ساڑھے نوجوان بھی پسند کر دینے نا. لوگاں میاں صاحب فرما دینے اس کھپا ہاتھ سجے نو دھوے سجا کھپا دھوے کسے دا ہو محمد و تیرا بھی کوئی ہوئے. شانے ہو جاتے بڑیاں گلہ رولہ میں کرام جان دے نے کچھ بھی ماشاءاللہ جان دے ہو. ساڑھا الحمدللہ کیتا ہے میرے رسول کا فرمان ہے اللہ نے ولی پردے زندہ ہوندے نے. بڑیاں شانہ نے غلط نہیں ہوتا کا دامن گنجائش نہیں دے رہا. میں اللہ کاری صاحب نے پہلے عرض کیتا سی, آپ نے بھی فرمایا بہرحال اللہ سنا خیر فرمایا. آخر دے اندر میں صرف ایک پیغام دیاں دا کمی ہے تو ساڑھے بچا کمی ہے کہ ساڑھے بچا تو ہے یار دے کمی کوئی نہیں. بس جملے اچھ بات عرض کر کے ختم کرنا چاہنا جنہ دی توجہ ہوئے سبحان اللہ کہہ چھڑنا ورنہ چوپ رہنا کوئی گل نہیں. آپ کا دادری پیش کر چھڑیے کہ یاد رکھو میرے نبی دے بوہے تے کوئی کمی نہیں جدی. ایک باری بوہے یاد دے جا کے دیکھو. تمام مخاطب کر کے بات عرض کرنا چاہنا جنہ دی توجہ ہے آخر دے وچ ایک باری سجدہ ہاتھ چوک کے سینے دا زور لا کے مینوں نہیں خوش کرنا, بابا جی نو خوش نہیں کرنا. اسی تے اللہ دی رحمت نال پہلے بڑے خوش ہاں. یہ میرے گدی نشین بزرگ تشریف لے رہے یہ بھی یہ خوش ہیں کہ آئے رہے آج خوش کرنے مدینے والے مدینہ دی توجہ سجدہ ہاتھ چوکے جنہاں نال اللہ نے یہ ہاتھ سلامت جنہاں نو زندہ اللہ چوک کے ایک باری سینے دا زور لا کے بول سبحان اللہ. ساڈا عقیدہ ہے خالق کا جلوہ محمد دے در تے, خالق کا جلوہ محمد دے در تے, جہاں سارا جھکدا محمد دے در تے, عیسیٰ تو آدم آدم تو عیسیٰ محمد دے در تے, ہر ایک صحابی محمد دے در تے, ابو بکر عمر محمد دے در تے. حضرات بڑی مہربانی بڑی محنت کو ضائع نہ کرنا, بڑی مہربانی توجہ چاہواں گا. ابو بکر عمر محمد دے در تے, عثمان و علی محمد دے در تے, ہر ایک صحابی محمد دے در تے, ہر ایک تابعی محمد دے در تے. کھجوراں نہیں آئیاں محمد دے در تے, آٹے بولے محمد دے در تے, اور پتھر میں بولے محمد دے در تے, انیاں مکھاں محمد دے در تے, کوڑیاں حسن محمد دے در تے, ماما نو پتر محمد دے در تے, اور روندے نے ہسے محمد
سیدی مرشدی سیدی مرشدی غلام ہے غلام ہے غلام ہے رسول میں عشق مصطفیٰ اللہ کریم جل والا میری تھوڑی اشاریاں دی حاضری قبول فرمائے جنہیں سونا گلدستہ سنا سجایا کاری صاحب دی قیادت ہے اللہ تعالیٰ شاہ کو سلامت رکھے میری تھوڑی اشاریاں دی حاضری قبول فرمائے اور ایک سونا عقیدہ جڑا سنیاں والا رب نے شان عطا فرمائے اللہ سانو اس عقیدے تے زندہ رہن دی اس عقیدے تے موت عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین